جگ سارے دا محبوب مدنی میٹھا، جگ سارے دا محبوب مدنی میٹھا، ساری دھرتی تے رحمت ونڈینا گیا، جڑے آندے گئے نیڑے باندے گئے، جڑے آندے گئے نیڑے باندے گئے، سینے لاگے محمد رنگنا گیا، سینے لاگے محمد رنگنا گیا، شان ساریاں دی تقسیم رب کر دیتی، گل ساری محمد اتے عام کی، ان تو ود کے نہ آیا نہ آنا کبھی، ان تو ود کے نہ آیا نہ آنا کبھی، ایویں قرآن رب دا دسنا گیا، جڑے آندے گئے نیڑے باندے گئے، سینے لاگے محمد رنگنا گیا، کوئی صدیق بنیا صداقت دے وچ، سبحان اللہ، کوئی صدیق بنیا صداقت دے وچ، کوئی فاروق بنیا عدالت دے وچ، کوئی پیکر حیا دا سخاوت دے وچ، کوئی خیبر دے در نوں پٹیلا گیا، جڑے آندے گئے نیڑے باندے گئے، جڑے آندے گئے نیڑے باندے گئے، سینے لاگے محمد رنگنا گیا، کوئی فارس تو آگے ہویا زی قدر، فارس کا شہزادہ کون سا جی؟ حضرت سلمان فارسی رضی اللہ تعالیٰ، شاعر کہتے ہیں افسوس نوجوانوں افسوس، پھر افسوس ہوتا ہے، آپ کو ہر بات یاد ہے، اگر نہیں پتا تو اپنے پیغمبر کے صحابہ کی زندگی کا نہیں پتا۔ شاعر کہتے ہیں کوئی فارس تو آگے ہویا زی قدر، کیویں رومی تے رحمت دی بھالی نظر، کیویں حبشی اتے عشق کیتا اثر، کیویں حبشی اتے عشق کیتا اثر، مارا کھا کے بھی کلمہ پکینا گیا، جڑے آندے گئے نیڑے باندے گئے، جڑے آندے گئے نیڑے باندے گئے، سینے لاگے محمد رنگنا گیا، جگ سارے دا محبوب مدنی میٹھا، ساری دھرتی تے رحمت وڈینا گیا، اللہ تعالیٰ